والصلاة والسلام على من لا نبي بعده سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين فاستجبنا له فكشفنا ما به من الضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين حضرت ایوب نبی شیر خدائی 8 پت بخشے اللہ موج لگائی بیویاں 4 گھر
فضل الہی دولتا انت کوئی نہیں، اوے اٹھاں دا ایجڑ کدرے بکریاں چر دیاں، پیڑاں تے دمبے گائیاں میاں نے کر دیاں، سینکڑے نوکریتے سینکڑے بردیاں، رنگ لگایا اللہ سائیں، رات دن بندگی خدا دی گزاردہ، کرے تبلیغ جیویں حکم سرکار دا، لوکاں دا ہادی نالے آدی روزگار دا، اجرت کسے دی کھاوے نہیں۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا جاتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید۔ بادہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، امامنا فی الدنیا امامنا فی الجنہ، پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے کہ جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیچنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ رب العزت دی کلام پاک سورہ الانبیاء جو جس مقام میں احباب دے سامنے تلاوت کی تھے، اللہ خالق و مالک نے اس مقام ذی شان دی اندر اپنے ایک پیغمبر دا ذکر فرمایا، اور اس پیغمبر اس نبی دا قرآن مجید دی اندر 4 مقامات نام لیا گیا ہے۔ اے حضرت ابراہیم علیہ السلام دی نسل تو سن، حضرت ایوب علیہ السلام انہاں دی والدہ، حضرت لوط علیہ السلام دی بیٹی سی۔ اکثر محققین تورات دا خیال ہے کہ حضرت ایوب علیہ السلام عرب سن، لیکن شجرہ نسب جو نام شمار کیتے گئے نے انہاں دی اندر بڑی حد تک التباس پایا جاندہ ہے۔ حضرت ایوب علیہ السلام اللہ رب العزت نے بڑا مالدار اور کثیر الاولاد بنایا ہے۔ غلام وسیع اراضی دے مالک ابن اساکر بیان کردے نے کہ سرزمین دی ساری زمین جتنی اس وقت کارآمد زمین سی اس ساری دی ساری حضرت ایوب علیہ السلام دی ملک دے اندر سی۔ 70 سال دی جس وقت عمر گزاری، تندرستی اور عافیت نال
70 سال دی عمر تو بعد حضرت ایوب علیہ السلام دی اوپر آزمائش آئی ہے۔ آزمائش بھی کنج آئی ہے کہ اللہ خالق کائنات نے فرشتیاں دے سامنے ذکر کیتا ہے کہ دیکھو میرا ایوب میری کنی عبادت کرد ہے۔ ابلیس لعین سامنے آیا، آ کے کہنے لگا سارا کچھ تو انہوں عطا کیتا ہے، ہر نعمت تو انہوں دیتی ہے، تو تیریاں عبادتہ کیویں نہ کرے۔ اللہ فرمان لگے ابلیس یہ گل نہیں، وہ ویسے ہی میرا بڑا شکر گزار بندہ ہے، نہیں یہ گل نہیں، اے او دے کو لو کھو کے ویک پلا پھر تیری عبادت کردہ ہے کہ نہیں کردہ۔ غور کرنا، توجہ کرنا، حضرت ایوب علیہ السلام دے تاریخ والیاں لکھے ہے کہ ابلیس نو اللہ رب العزت نے اتنی کو حضرت ایوب علیہ السلام نو آزمان دی اجازت دی تھی کہ مال، خاندان اور ایوب دے جسم دے متعلق تیرا جویں جی کر دے تو آزمائش کر لے، میرا بندہ سی نہیں کرے گا۔ حضرت ایوب علیہ السلام گھر اندر بیٹھے نے، پیغام ملیا حضرت ایوب علیہ السلام نو، تو آڈی جتنی کھیتی باڑی ایسی ساری دی ساری تباہ و برباد ہو گئی ہے، فصلاں ساریاں بیکار اور ضائع ہو گئی ہیں۔ حضرت ایوب علیہ السلام نے ہائے وائے نہیں کیتا، واہ ویلا نہیں کیتا، کہ حضرت ایوب علیہ السلام نے اللہ دا شکریہ ادا کر دیا، فرما دینے الحمدللہ علی کل حال، مالکا تو جس حال اندر میں نو رکھیں میں تیرا شکریہ ہی ادا کراں گا۔ حضرت ایوب علیہ السلام تشریف فرما، دوسرا پیغام ابلیس لعین آ کے دیندہ ہے، حضرت تو ہاڑے جتنے مال ڈنگر سن، اونٹاں دا باڑا سارے دا سارا ختم ہو گئے، فرمایا الحمدللہ علی کل حال۔ پھر آ کے پیغام دیندے تو ہاڑیاں جتنیاں گاواں سن ساریاں مر گئیاں نے، فرمایا الحمدللہ علی کل حال۔ تو ہاڑیاں بکریاں دے اجڑ جڑے نے، چور تے ڈاکو لٹ کے لے گئے نے یا ختم ہو گئے نے، تسی ہونا تو جناب اللہ اکبر، اللہ تو ہاڑی ملک اندر نہیں رہی۔ حضرت ایوب فرما دینے الحمدللہ علی کل حال، اللہ سونیا جے مال نہیں رہا کوئی گل نہیں، میں تامی تیرا شکر ادا کرانگا، دتا بھی تو ہی سی لے بھی تو ہی گیا ہے، اللہ میں تیرا شکریہ ادا کرانگا۔ اللہ اکبر، اللہ غور کری سونیا توجہ کرنا، مال اندر ازمائش کی دیئے، ان اولاد والے پاسے آئے، حضرت ایوب علیہ السلام دے بچے جس مکان دے اندر موجود سن، او دی چھت گرا دیتی جان دیئے، سارے دے سارے بیٹے فوت ہو جان دینے۔ پیغام ملیا نبی ایوب تو ہاڑا سارے دا سارا خانوادہ ہی فوت ہو گیا ہے، ساری اولاد ہی مر گئی ہے۔ حضرت ایوب علیہ السلام فرمان دینے الحمدللہ علی کل حال، اللہ سونے تو ہی دیتا سی تو ہی لے گئے، اللہ میں ہر حال اندر تیرے راضیاں، اللہ میں تیرا شکریہ ادا کر رہے ہیں۔ اللہ اکبر، اللہ فرما دینے ابلیسا ویک میرے ایوب دا مال تباہ کر چھڑے آئی، سی نہیں کی تھی، میرے ایوب دی اولاد ساری ختم ہو گئی ہے، میرے اس بندے نے سی نہیں کی تھی۔ اللہ اکبر، اللہ کہنے لگا اللہ سونے تندرستی ہزار نعمتیں
اللہ اکبر اللہ تو انہوں صحت دیتی ہے انہوں عافیت بخشی تندرستی دیتی ہے دی صحت تندرستی ختم کرنا ویک تیریاں نہ شکریہ کیویں کر دے اللہ فرمان دے نے ابلیسا بالکل تیرا نظریہ غلط ہے میرا ایوب سی نہیں کرے گا اللہ اکبر غور کریوں سونیاں توجہ کرنا حضرت ایوب علیہ السلام اللہ اکبر انج کر کے بیٹھے ہوئے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں اللہ اکبر اللہ ابلیس لعین سامنے آ جاندہ ہے آ کر کے حضرت ایوب علیہ السلام نو کہندہ ہے جس مال تے ڈنگر تیرا اوے ایک نہیں چھڑے تو اسے دے اگے پھر بھی اوے جھولا گئی اڈیا کہندہ ایوب ویمو اوے رب نے کڈیا ہن ہو گیا دل ایک تھائی اللہ اکبر حضرت ایوب فرمان دینے غور کریوں سونیا توجہ کرینا اللہ اکبر فرمان دے کسے ویلے اگے چیتا اوے ڈنگران دایا مندہ لگن پیارے میرا آ دل گھبرا مندہ ہن ادھروں خلاصی ہو گئی اوے شکر ادا مندہ پڑھدا ہے انا للہ تائیں اللہ اکبر حضرت ایوب علیہ السلام فرمان دینے ابلیسا اگے قدیم مال ڈنگراں چے بے جاندہ وقت ضائع ہو جاندہ اپنی اولاد کول بے جاندہ وقت ضائع ہو جاندہ اللہ اکبر انہوں سارے دا سارا وقت گزرے گا عرصہ والے رب دی یاد دے اندر ہی گزرے گا اللہ اکبر غور کریوں سونے امیرہ توجہ کرنا اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں ابلیس لعین حضرت ایوب علیہ السلام دے سامنے آ کے کھڑے اللہ اکبر حضرت ایوب علیہ السلام دے جسم دے اوپر پھوک مار دیتی اس بے ایمان نے جدو پھوک ماری حضرت ایوب علیہ السلام دے جسم دے اوپر سارے جسم دے اوپر ٹاک لگ جاندے نے جناب زخم بن جاندے نے راوی لکھ دے نے آبلے بن جاندے نے حضرت ایوب علیہ السلام دے جسم دے اوپر اللہ اکبر زخم نما حضرت ایوب علیہ السلام دے جسم دے اوپر اللہ اکبر جناب آبلے بن جاندے نے بڑی پریشانی دا عالم ہے اللہ اکبر اللہ دن با دن پریشانی بڑھ دی جا رہی ہے دن با دن مصیبت بڑھ دی جا رہی ہے اللہ اکبر حضرت ایوب علیہ السلام نے جدوں ویکھیا نا اللہ اکبر اللہ کہ میں اپنا آپ کنٹرول کرن دے اندر ہی جناب پریشان ہو رہے ہیں حضرت ایوب علیہ السلام نے اپنی بیویاں نو کول بلایا اللہ اکبر لا جاوے کھیا نبی نے سیروں اوے لنگ گیا پانیا بیویاں چار میری اوے پیش نہ جانیا چمان ساد حضرت اوے کیتی کہانیاں نواہن میری کوئی نہیں حضرت ایوب علیہ السلام فرماندے نے میرے بس دیاں گلاں ہی نہیں رہ گئیاں اب ویکھو تے صحیح نہ میں تے آپ بیماری تے پریشانی دے عالم دے اندر حضرت ایوب فرماندے نے تسی لے کے طلاقاں اپنے اے کرانو جاؤ زندگی کانو تسی اوے اپنی گواہ وچ بدبواں نہیں اوے دکھ اٹھاؤ میں
میں ہرگز ناراض ہوندا نہیں۔ حضرت ایوب علیہ السلام فرماندے نے میں تہانوں اجازتاں دے رہا ہاں، اگر جانا چاہدیاں جے تے چلیاں جاؤ، میں تہانوں پریشان نہیں کردا۔ اللہ اکبر۔ اللہ راوی بیان کردہ لے لیاں طلاقاں تینا اوے بیویاں پیاریاں ہو کے رخصت اپنے اوے کریں صداریاں، چھڑیا پیغمبر پھسیا اوے وچ بیماریاں، مڑ کے پچھانوں تکیا نہیں۔ پر چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی، یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی، صابران دی لڑی ابراہیم محبوب دی، صبر دا ورثہ جنہ دائیں۔ اللہ دی قسم صبر دی انتہا کی تھیے تے میرے خلیل نے کی دیئے۔ اللہ اکبر۔ جوانیاں تو لے کر کے اللہ اکبر بڑھاپے تک ساری زندگی اٹھا لو، میرے خلیل دی زندگی چے صبر تے صبر ہی نظر آئے گا۔ کتے باپ اپنا کار چھڑان دا کہہ رہے ہیں میرے کروں نکل جا، حضرت ابراہیم نے اتھے صبر کی دے، قوم نے آگ بال کے سٹ دیتے، حضرت ابراہیم نے اتھے صبر کی دے۔ اللہ اکبر۔ 80-82 سال دی عمر ہو گئی ہے، اولاد نہیں ملی، ابراہیم نے تامی صبر کی دے۔ جے آخری عمر اندر اللہ نے اسماعیل دے دیتا ہے، انہوں بھی اپنے کولوں جدا کرم دا رب نے حکم دے دیتا ہے، اتھے بھی صبر کیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ جے پتر نے جوانی دیا منزلہ تے کیتیا نے تے رب نے گردن تے چھری چلان دا حکم دے دیتا ہے، اتھے بھی میرے خلیل نے صبر ہی کیتا ہے۔ اللہ اکبر۔ نبی ابراہیم دی زندگی صبران دے نال بھری ہوئی نظر آ رہی ہے، اسے خاندان نال تعلق رکھن والی یہ بی بی ہے۔ اللہ اکبر۔ غور کریوں سونیا توجہ کرنا، اوے آکھیا پیغمبر تم بھی لے جا طلاق نی، چلی جا پیکے میرا اوے توڑ جا ساکنی، میں آپے اکٹوں جیویں اوے کرے رب پاک نی، تو تے تکلیف اٹھاویں نائی۔ اللہ اکبر۔ اللہ حضرت ایوب علیہ السلام دے سامنے بیٹھی ہوئی ہے، اللہ اکبر۔ لیدہ نام بی بی رحمت ہے، حضرت ایوب علیہ السلام فرما دینے نی رحمت جتے دوجیاں تین ٹور گئیاں نے تے تم ہی چلی جا، میں نو اللہ دے حوالے کر جا۔ اللہ اکبر۔ سنیا جمائی رحمت اوے چانگراں ماریاں وے رب دے حبیبات تھی اوے صدقے میں واریاں لے کے طلاقہ چلیاں اوے گئیاں جو ساریاں کھٹے آئیے نہ کچھ نہیں۔ حضرت رحمت فرمان دیاں نے نبی ایوب کیوں جیاں گلاں پہ کر دے ہو، میں نو ڈر لگ دے کل قیامت دا دن ہوئے، میرا باپ یوسف میرے کلوں کی تے سوال نہ کر دے وے نی رحمت۔ نبی ایوب تے ازمائش آئی سی تو انہوں وچی جاڑ کے ٹور گئی سے۔ اللہ اکبر۔ میں کرانگی خدمت جد تک اے رب نو بھاوے گا، کڈ لوے جان یا پھر آرام عطاوے گا، یا
یا موت مینو آوے اللہ بلاوے گا چھڑ کے تو سانو جاندی نہیں حضرت گلاں تے دو ہی نے یا اللہ تو ہنو شفا دے دے شفا نہیں تے پھر بیماری تو بعد موت ہے یہ ہے نا میں جان تے دے دیاں گی پر تو ہنو چھڑ کے نہیں جاواں گی اللہ اکبر اللہ حضرت ایوب علیہ السلام نو کہن لگی یہ کی راحت بدبوآں جیڑی اوے تسی سنام دے پیارے انام دے بدلے چھڑ نہیں جام دے اے تو ہاڑی بیماری اللہ مینو چالام دے میں راضیاں لگے میرے تائیں حضرت میں تے دعا کر رہی ہاں اللہ میری زندگی تو آنو لا دے وے تو ہاڑیاں بیماریاں میرے کھاتے پا دے وے حضرت میں تے کرن واسے بھی تیار ہاں اللہ اکبر اللہ حضرت ایوب علیہ السلام نو تسلیاں دے رہی ہیں نیک بیویاں اپنے خاندان دے حوصلے نہیں توڑیا کر دیاں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے وہی آئی نا میرے پاک پیغمبر علیہ السلام کار اندر آئے جسم کپ کپاہڑ تاریے پاک پیغمبر دا رنگ اڑیا فرماندے نے زمیلونی دسیرونی خدیجہ میری چادر میرے تے اڑا دے میری کمبلی میرے تے اڑا دے اللہ اکبر اللہ دے ہوندی کو آج دی تینوں کسے آکھیا سی اوتھے چلے کٹ جا کے جو تھے رب رب کریا کروں راجی نہیں حضرت خدیجہ میرے پاک پیغمبر دی ایک کفیت وے کے کی فرما دیا نے سونیا پریشان ہون دی لوڑ کوئی نہیں انکا لتصل الرحم کلا واللہ ما یخزیک اللہ آبادا میری تیری امی فرما دیا نے سونیا مینو اللہ دی قسمیں اللہ تو انو ضائع کدی نہیں کرے گا انکا لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتکری اسے میرے نبی نو امی خدیجہ فرما دیا نے سونیا تسی غریباں دا خیال کرن والے تسی یتیمان دے سران تے ہاتھ رکھن والے تسی تے ضعیفاں دا بوجھ اٹھان والے آئے مہماناں دی عزت کرن والے ایو جے بندے نو اللہ کدی بھی ضائع نہیں کردا اللہ اکبر اللہ نیک عورتاں اپنے خاندان دے حوصلے بدایا کر دیا نے انہاں دے حوصلے توڑیا نہیں کر دیا حضرت ایوب علیہ السلام نو بی رحمت تسلیاں دے رہیاں تے کی کہیں دیا نے اے حضرت میں زخم تھی نانک بول وٹانگی جروں نل پیڑ ہوئے تاجب نل چٹانگی اے خامد دیا خدمت کر کے اے جنتا کھٹانگی ان موقع لے آندائے اللہ سائیں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے المرات اذا صلت خمسہا وصامت شہرہا وحفظت فرجہا وطاعت بالہا میرے پاک پیغمبر فرماندے نے ایک بی بی اپنے مقام دی چار دیواری دی اندر رہ کر کے پاک پیغمبر فرماندے نے 5 وقتی نمازاں ادا کرے ماہ رمضان دے روزے رکھے اپنی عزت دیاں حفاظتاں کرے تے اپنے سر دے سائیں دی عزت کرے اپنے خامن دی اطاعت و فرما
برداری کرے. میرے پاک پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے واسطے جنت دے 8 دروازے ہی کھول چھڑے گا. اللہ حوراں دی سرداری عطا فرمائے گا. اے نیک زنانی جدوں اے جنتاں جاوے گی 17 حوراں تے اے حکم چلاوے گی. ہر ایک حور نو ہوئے پوچھن نو آوے گی نی تینو کیویں وڈے آیا اے اللہ سائیں. ہوئے آکھے گی دنیا تے میں ایک عمل کمایا سی جو اکائی تو ہاڈے حصے نہیں آیا سی. کر کے نکاح حکم رب دا بجایا سی تے کیتا سی راضی خامند تائیں. اللہ نے مینوں اے تاں شان دیتی ہے, اللہ نے تاں مینوں اے مقام دیتا ہے. اج چنگیاں پلیاں کھاندیاں پیندیاں چوکاں چرستیاں دے پلے کاڑ چکے ہوئے نے. نہیں اسی غلامی کر سکدیاں اپنے خامدہ دی, نہیں اسی انہوں روٹی پکا کے دے سکدیاں, نہیں اسی دے بچے جان سکدیاں. تے بی بی تو انو وڈی تے کرنے اساں اللہ اکبر. پھر کی لوڑے تینوں زمانہ جہلیت دے اندر جو تیرے نال سلوک ہوندا سی وہی بہتر سی. جدو جمدی دا گلا دبا دیتا جاندا. اے تینوں عزت دیتی ہے اسلام نے دیتی ہے, اے شان دیتی ہے اسلام نے دیتی ہے, اے وقار دیتا ہے تو اسلام نے دیتا ہے. اج اس اسلام دی دیتی ہوئی عزت نو چھوڑ کر کے اللہ اکبر تو وہی زمانہ جہلیت والی اللہ اکبر اللہ نحوست اپنے گال اندر پانا چاہ رہی ہیں. غور کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں حضرت ایوب علیہ السلام دی پریشانی بڑھ گئی ہے. اللہ اکبر بیماری حضرت ایوب علیہ السلام دی بڑھ دی چلی جا رہی. غور کری سونیا توجہ کرنا. اللہ اکبر لا ابلیس لئینے ڈابے ایمانے. اللہ اکبر حضرت ایوب علیہ السلام دس بستی دی اندر رہندے نے. اس بستی دی اندر چلا جاندہ ہے, اس پنڈ دی اندر چلا جاندہ ہے. اللہ اکبر لاتے جا کر کے بستی والے انو کہن لگا ہوئے پنڈ والے ہو تسی ویندے پیو نا ایوب کیڑیاں بیماریاں کے گرفتارے. ایوب کیو جیاں بیماریاں دے اندر جناب گرفتار ہو چکے ہیں. بڑیاں نمازاں پڑھدا سی. اللہ معاف فرمائے کہ اے لوکاں دے اندر بڑی اینک لا کے عیب تلاش کیتے جاندے نے. کسے دین والے تے پریشانی آ جاوے سی اللہ اکبر اللہ پھر او دی جنت تے دوزخ دا فیصلہ بھی آپ کرنگے. اللہ اکبر اللہ دی زندگی دیاں نیکیاں نو بھی ترازو دی اندر تول دے نظر آنگے. اللہ اکبر اللہ ناؤ میرے ویرانا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان جامع ترمذی اندر حدیث موجود ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان کنز الاعمال اندر بھی حدیث موجود ہے. میرے نبی فرمان دینے اشد الناس بلاء الانبیاء ثم الصالحون ثم امثال فعل امثالو. میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگاں وچوں سب نالوں زیادہ ازمائش ہوندی ہے تے اللہ دے نبیاں تے ہوندی ہے. فرمایا پھر میں نیکوکار لوگاں دے اوپر ازمائش ہے. کتھوں تک میرے نبی فرمان دینے یبتلی الرجل بحسب دینہ فإن کان فی دینہ
علیہ السلام. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ پھر اس بندے نو دین دے مطابق ازماندے نے. جنہ کسے دا دین پختہ ہندے اونی او دے تے ازمائش بھی سخت ہوندی ہے. جنہ کسے دا دین و ایمان کم ہندے اونی او دے تے ازمائش بھی کم ہوندی ہے. اس واسطے میرے آویران اگر کوئی نیک بندہ کسی ازمائش اندر گرفتار ہو جائے اے نہ کھیا کہ او پھڑیا پیائی کیتیاں جے لے او ویخ ساڑھے سامنے پڑھدا سی نمازاں پڑھدا سی نماز تاجتاں تے حجاں زکاتاں دیندا سی او رگڑی جے پیا جے قابو نہیں. او میرے بھائی نہیں, خبردار ایسی زبان کسے دے خلاف مت کھولیے ورنہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر کوئی بندہ کسے دے متعلق ایسا جملہ بول دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جملہ اس بندے وال لٹایا جاندہ ہے. اگر وہ بندہ ایدہ حقدار ہے او دے اوپر سڑ دیتا جاندہ ہے. اگر یہ حقدار نہیں ہے پھر وہ جملہ اوپر جاندہ ہے نیچے جاندہ ہے سجے جاندہ ہے کھبے جاندہ ہے. پاک پیغمبر فرماندے نو جگہ نہیں نہ مل دی پھر اوہی جملہ اس بندے دی اوپر واپس لٹا دیتا جاندہ ہے. پھر اس رب دی پکڑ دا شکار بندہ ہے تے دنیا پھر تماشا ویندی ہے ویک سونے ہاں انج کسے دے متعلق زبان کھولی دیئے. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو کائنات دے اندر بسنے والے انسانوں اے شیطان جاندہ ہے پینڈ والیاں دے اندر گیا کہن لگا ویکھو ایوب کہندہ سی میں رب دا نبی ہاں اللہ اکبر ویکھو نہ پتہ نہیں کیڑیاں کیتیاں دی شامت آ گئی ہے کیڑیاں گناہاں دی نعوذ باللہ پکڑ آ گئی ہے. اللہ اکبر تے انہوں بیماری بھی کوئی عام نہیں جے انہوں بیماری اچھوت دی بیماری جے. اچھوت دی بیماری ہندی ہے جناب جڑی ایک تو دوجے نو لگ جائے. پینڈ والے او نبی ایوب نو تے بیماری لگ گئی جے جے نو پینڈ وچ رہن دے ہو گے تے توہانوں بھی بیمار کر چھڑے گا توہاڈے لوگاں چی بھی وبائی مرضام ہو جائے گی. اللہ اکبر اللہ غور کریوں سونے توجہ کرنا اللہ دا قرآن کہندہ تلکل ایام داویلوہا بین الناس دن بدل دیاں دیر نہیں لگیا کر دی. آج چنگے نے گل ماڑے بھی آ سکتے نے آج تیری گردن چے سریے کل رب توڑ بھی سکتے. اللہ اکبر آج دولت تیرے کول وادوے کل فقیریاں بھی آ سکتی نے. غور کرو سونے توجہ کرنا جیڑے اگے پیران تھلے ہاتھ دیندے سن وہی آئے نے تے کہندے نبی ایوب اپنا بوریا بستر گول کرنا اتھے رہن دیاں اجازتاں کوئی نہیں ہو ویرے ہو کی ہویا جے ہویا ہوایا تب بات دی گل لینا تینوں اچھوت دی بیماری ہے. اس واسطے اسی تینوں اپنے پینڈ نہیں رہن دینا تینوں اپنی بستی نہیں رہن دینا. اس بستی تے اس پینڈ نو چھڑ دے. حضرت ایوب علیہ السلام نے انج ویکھیا ہوئے گا آسماناں دی طرف اللہ مال کھولے آئی تامی تیرا شکر ہے. اللہ کھیتیاں باڑیاں کھس گئیاں تامی تیرا شکر ہے. اللہ اولاداں نہیں رہیاں تامی تیرا شکر ہے. جے تندرستیاں کھولیاں نہیں تامی تیرا شکر ہے. اللہ جے اج رہن واسطے زمین دا ٹکڑا بھی لوگ نہیں دے رہے تھے اللہ تامی تیرا شکر ہے. اللہ ایوب زبان چو تیرے بارے کوئی ایسا جملہ نہیں گھڑے گا. حضرت ایوب علیہ السلام غور کریوں سونے امیرہ تن نبی نمائی ویچ ٹوکرے پالیا پاڑ بسم اللہ سر دے اوپر اٹھا لیا اللہ دے آسرے تے جنگل دارا لیا منزل دا پتا کوئی نہیں جنگل وچ چھپڑی پانی بہت ہی صاف سی کر دیتا ڈیرا مائی اس دے پاس سی ایتھوں
किथों पीवांगे कीती अल्लाह दी आस सी कोई ना झिड़को साडे ताई लै पिंड वाले हो तुसी पिंड नहीं रहन दिता असी जंगल वीरानी अंदर डेरे ला लेने आ पानी दा चश्मा मौजूद है इहदे कोल तां आए चलो इथों पानी ते पी छड्डांगे ते रब दा शुक्रिया अदा कर छड्डांगे अल्लाहु अकबर अल्लाह हज़रत अयूब अलैहिस्सलातु वस्सलाम ने इंज अरसां वाले रब अगे हथ चुक दिते ने फरमांदे ने अल्लाह मेरा जिस्म चलन दे काबिल रवे या ना रवे अल्लाह सोनिया मेरे हाथ पैर हरकत करन दे काबिल रवन या ना रवन अल्लाह मैं इवें बीमार पिया रवां पर अल्लाह मेरी जुबान नू बचा लवी अल्लाह मेरी जुबान तंदुरुस्ती दिती रखी अल्लाह सोने इस जुबान नाल मैं तेरा शुक्रिया अदा करदा रवांगा अल्लाह इस जुबान नाल मैं तेरी हम्दो सना बयान करदा रवांगा हज़रत अयूब अलैहिस्सलातु वस्सलाम नु अल्लाह फरमांदे ने इन्ना वजदनाहु साबिरा निअमल अब्दी इन्नहु अव्वाब फरमाया सा अयूब नु सबर करने वाला पाया हज़रत अयूब सबर करने वाले सन मेरे चंगे बंदे सन मेरे वाल रुजू करने वाले सन अल्लाह अकबर गौर करियो सोने तवज्जो करना हज़रत अयूब अलैहिस्सलाम ने जंगल वीराने अंदर डेरे ला दिते ने दिन गुजर रहे अयाम गुजर रहे ने जेड़ा कोल खान पीन दा समान सारा ही खत्म हो जाता है अल्लाह अकबर बीबी रहमत लोकां दे घरां अंदर बर्तन मांजन वास्ते जा रही ने लोकां दे घरां अंदर झाड़ू मारन वास्ते जा रही ने अल्लाह अकबर गौर करो सोने तवज्जो करना दुआ करिया कर अल्लाह किसे नूं जी गुरबत दा मुंह ना बखावे अल्लाह अकबर बीबी रहमत जदों किसे दे दरवाजे ते पहुंचियां होणगियां आके कहंदियां होणगियां नी भैणा मैं तुहाडे कपड़े धो देंगी मैं बर्तन मान देंगी मैं झाड़ू ला देंगी मैनू 2 टुक रोटी दे दियो मैं अपने खामद लई खाना लैके जाना है अल्लाह अकबर गौर करो सोने किसे दी गुरबत दा मजाक न उड़ाया कर अल्लाह अकबर किसे गरीब नू वेख के ओदे ते हसया ना कर किसे गरीब दी गुरबत वेख करके उन्होंने जनाब मुआशरे अंदर तमाशा न बनाया कर अल्लाह दी कसमे रब उन्हां पैरां ते सारा कुछ ही वखा देंदा ही अल्लाह अकबर शेख सादी रहमतुल्लाह अलैह याद आए अल्लाह अकबर फरमांदे ने अज सर्दियां दा मौसम ते मियां बीवी घर अंदर बैठे हुए ने अल्लाह अकबर दस्तरखान ते खाना सामने आया अज खाना खान लगे ने ते बाहरों किसी ने आवाज़ दी दरवाजा खड़काया नाल कहंदा अल्लाह दे नां ते मैनू खान लई 2 टुक रोटी दे दिओ मेरे घर अंदर खान वास्ते कुछ नहीं अल्लाह अकबर अल्लाह ए चौधरी उठिया ए सरदार उठिया वडेरा उठिया ते मालदार उठिया अल्लाह अकबर ला कहन लगा 2 टुक रोटी दे भी चज नाल नहीं जे खान देंदे इंज दरवाजा खोलिया ते सामने फकीर ते मंगता खड़ा होया कहंदा मैं गरीब हाँ मैं मिसकीन ते यतीम हाँ मैनू खान वास्ते कुछ दिओ जोरदार तमाचा उहदे चेहरे ते मार दे उत्तों जनाब मुक्के मारने शुरू कर दिते ने लत्तां ठुड्डे मारने शुरू कर दिते ने इन्हें आसमाना वाले नजर आ चुकियां ते कहंदा अल्लाह मंगी रोटी सी पर गो मार खान नू मिली है अल्लाह मंगया ते खाना सी पर अगो मैनू मार खान वास्ते मिली है मालका तेरियां कुदरतां ने अल्लाह अकबर अल्लाह किसे नू वाफर दे छड़े आई किसे कोल 2 टुक रोटी दे भी कोई नहीं मालका मैं तेरी तकसीम ते राजी हाँ अल्लाह अकबर अल्लाह इन्नी गल कर दे अगले दरवाजे पे चला जाता है बस गौर कर सोने ओ दिन जावे मुड़ के कदों आवे अल्लाह अकबर अल्लाह
حالات خراب ہونا شروع ہو گئے نے، کاروبار ٹھپ ہو گیا ہے، غربتاں نے ڈیرے پا لے نے۔ جڑی گھر اندر بی بی سی کہن لگی اللہ دیا بندے میرے گھر وچ کھان لی شے کوئی نہیں، میں بھکھی مرن واسطے تا نہیں آئی ہاں، اللہ اکبر میں چھوڑ کے جا رہی ہاں۔ اللہ اکبر اینو چھوڑ دیتا ہے، اللہ اکبر آگے اور جا کے گھر اندر نکاح کر کے زندگی بسر کرنا شروع کر دیتی ہے۔ ایویں دن گزرے ایام گزرے نا، بی بی اپنے خامن دے نال بیٹھی ہوئی گھر اندر کھانا کھا رہی ہے، پھر بارو دروازہ کھڑکی آتی وہ سردیاں دے موسم نے، اللہ اکبر ٹھٹھردیاں راتاں نے، دروازہ کھڑکی آتے صدا لائیو میں غریب ہاں، میری غربت نو ویکھ کے میرے نال تعاون کرو، دو ٹک روٹی دے دے چھڈو میں اپنے پیٹ دی اگ تے بجھا لواں۔ شیخ سعدی رحمت اللہ علیہ بیان فرماندے نے اس بی بی نے انج کر کے ایک روٹی پکڑی ہو دے اوپر سالن رکھیا ہویا ہے، اللہ اکبر سالن رکھ کر کے انج دروازہ کھول کے اس فقیر نو دین واسطے آئی ہے۔ جدو اس فقیر دے چہرے تے نظراں پیاں تے پیراں تھلو زمین نکل جاندی ہے، دروازے دے نال لپٹ جاندی ہے تے اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے۔ ادھر وہ خامن دوڑ کے آیا کی بن گئیاں کی بن گئیاں، انج کر کے روٹی او دے آتے رکھی تے دروازہ بند کر دیتا تے رون لگ پیندی ہے۔ اے بندہ پوچھ دے نہیں روندی کیوں ہے، پریشان کیوں ہو رہی ہے؟ اندی پریشان تاں ہو رہی ہیں جیڑا آج میرے دروازے تے فقیر بن کے آیا ہے، اے میرا پہلا خامند سی، میں یہ دے کار اندر رہندی ہوئی سا۔ اللہ اکبر پھر کی بنے انہوں ساری گل سنائی۔ ایک فقیر نے صدا لائی میرے خامد نو دولت دا نشہ سی، چودر دا نشہ سی، اللہ اکبر نے اس فقیر نو مارے آ، اللہ اکبر مار کھاندہ ہویا چلا جاندہ ہے۔ ایک کہنے لگا پریشان نہ ہو، جن نے مارا کھا دیاں سی او دوجا کوئی نہیں، او بھی میں ہی ہاں۔ اے عرشاں والے رب دی تقدیر دے فیصلے نے دن بدل دیاں دیر نہیں لگیا کر دی۔ کسے غریب دی غربت دا مذاق نہ اڑایا کر، تیرے بوے تے آکے کوئی سوال کر دے وے تیرے کل ٹکا ہے گئے تا دے دے، نہیں ہے تے کم از کم اپنی زبان نو تالا تے لا کے رکھنا، کیوں انہوں گالیاں دیندہ نظر آنا ہے، کیوں انہوں برا پلا کہندہ نظر آنا ہے۔ غور کر سونے اے نہ ہووے آج او لوگ آگے انجات پھیلائی جا رہے ہیں، کل تیریاں واریاں نہ آ جاؤں۔ اللہ اکبر کسے غریب دی غربت دا مذاق نہ اڑایا کر، کسے نو پریشان نہ کریا کر۔ اللہ اکبر بی بی رحمت لوگاں دے دروازیاں دے پہنچ چکی ہے، محنت مزدوری کرنے واسطے۔ اللہ اکبر میں اپنی ماما پہن آگے بھی عرض کرانگا میری او ماؤں تے بہنوں، اللہ اکبر جے کار اندر ایک ٹائم کوئی شہر نہ لبے تے مکان سر تے نہ چک دیتا کرو۔ اللہ اکبر ویکھ بی بی رحمت نے کیو جیاں زندگیاں گزار چھڑیا نے۔ حضرت ایوب علیہ السلام دی خاطر لوگاں دے کرام در برتن مانگ رہیاں نے، بی بیاں کہندیاں ہونگی نی رحمت تینو برتن مانجن دا وال نہیں آندا، نی تینو کپڑے تون دا وال نہیں آندا، تینو چاڑو لون دا وال نہیں آندا۔ بی بی رحمت رو پیندی ہوئے گی تے کہندی ہوئے گی نی کدوں اسی کدی برتن توتے سن، کدوں اسی کپڑے توتے سن، کدوں اسی چاڑو مارے سن، اسی تے شہانہ زندگی بسر کرنے والے، غلام ساڑیاں خدمتاں کرنے والے۔ اللہ اکبر اللہ غور کریوں سونیاں توجہ کرنا۔ اللہ اکبر بی بی رحمت انج کر کے ایک مکان دے وچوں محنت مزدوریاں کر کے اللہ اکبر حضرت ایوب واسطے کھانا لے کر کے آ رہی ہیں۔ اللہ اکبر غور کریوں سونیاں میرا توجہ کرنا۔ اگے کی ویکھیا ایک جناب صوفی ٹائپ بندہ بڑی بڑی انہیں داڑھی رکھی ہوئی ہے، اللہ اکبر تے اپنے آپ نو بڑا نیکوکار ظاہر کردہ پہ ہے۔ اللہ اکبر بی بی رحمت نو آواز دیندہ ہے نی رحمت
رحمت رحمت ذرا گل تے سن بی بی رحمت ایک باری پریشان ہو گئی نے جنگل ویرانے اندر میرا نام رحمت کون جان دے میرے نام دا کس نو پتہ ہے کون میرے نام نال مینوں پکاردا پیا جڑے شوبدہ باز ہویا کردے نے انہاں کول بڑیاں بڑیاں فلماں چلان واسطے ہوندیاں نے کہن لگا نی رحمت تو کہنی ہے کہ میرا نام کون جان دے میں تے بڑا کچھ جاننا وا تیرا نام رحمت ہے تیرے خامن دا نام ایوب ہے تے ایوب بیمار ہے تے 18 سالہ تو بیمار ہے مولوی صاحب اسی اس بندے کو گئے ہاں انہیں مینوں سارا کچھ ہی دسیا تواڈے گھر چ اینے جی نے تواڈے اینے ڈنگر نے اینے تواڈے کمرے نے اے شیطان بھی دسن دیا سارا کچھ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کر سونے قرآن دا فیصلہ اللہ تو سوا کوئی غیب جاندا اللہ تو سوا کوئی غیب نہیں جاندا اے صرف تماشا کرنے والے نے خاندان نو آپس دی اندر پھیتی پھیتی کر دیندے نے تیرے تے تیری بھوپھی نے کیتا ہے کہندا ماسی نے کیتا ہے کہندا چاچی نے کیتا ہے تیری بہن نے تیرے تے کر دیتا ہے تے بڑا تگڑا وار کیتا ہے جے تو نہ کیتا بے انج ہو جانا کی ہو جانا قیامت آ جانی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے فجر دی نماز تو بعد آخری 3 سورتاں 3 مرتبہ پڑھیا کرو ایویں مغرب دی نماز تو بعد آخری 3 سورتاں 3 مرتبہ پڑھیا کرو میرے نبی فرماندے نے تہانوں ہر شے تو کافی ہو جان گیا اللہ اس بندے دی حفاظت کر دے رات نو سون لگیاں سورہ بقرہ دیاں آخری 2 آیات دی تلاوت کیجئے رات نو سویا کر وضو کر کے سویا کر میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے ستا ہے رات نو ویکھے ہے سرانے ایک بندہ کھڑوتا ہے اللہ اکبر توڑے نیزہ پکڑے انو مارن واسطے واپس آیا بندہ غائب ہو گیا جا کے پاک پیغمبر اسلام نے دسے آقا جی آ معاملہ ہے میرے سرانے کو بندہ کھڑا سی میں ہتھیار چکیا میرے جاندے نو غائب ہو گیا میرے پاک پیغمبر فرماندے نے عمل کی کرنا ہے آقا جی رات نو سمن لگیا نا میں وضو کر کے اپنی منجی تے لیٹنا میرے نبی فرماندے نے تیرے اس عمل دی وجہ کر کے اللہ نے کہ فرشتے دی ڈیوٹی لائیے ساری رات وہ تیری پہرے داری کردہ رہیندا ہے ساری رات وہ تیری پہرے داری کردہ رہیندا ہے اساں کدی نماز نہیں پڑھی تے وضو رات نو کس کرنا ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے غور کری سونیا کہنے لگا رحمت تیرے خامن دا نام ایوب بیمار تے 18 سالہ تو بیمار بالکل بیمار فرمان لگی ہیں میں کہ شاید کوئی نیک بندہ دعا دارو ہی کرے گا اللہ اکبر کہنے لگا چاہنا ہے تیرے خامن نو شفا مل جائے بالکل مل جائے اللہ اکبر شفا مل جائے گی تساں ایک گل کرنی ہے جدو شفا مل جائے میرا شکریہ ادا کرنا ہے اللہ اکبر اللہ فلام بت تے فلام مجسمے دی وجہ کر کے تو انو شفا ملے گی او دے نام دا چڑھاوا چاڑنا ہے کہنے لگے ساڑھے کو چڑھاوا چاڑن لی کوئی شے نہیں اندہ مکھی مار کے چاڑ دیوں دامی شفا مل جائے گی اللہ اکبر بی بی رحمت آئیں حضرت ایوب علیہ السلام گول ویکھے حضرت ایوب علیہ السلام نے فرمایا رحمت میں نو تیرے چہرے تے زردیاں جیاں نظر آ رہی نے تو کام کرنا جایا کر میں نو خطر ہے کہ تے کل میرا باپ میرے کو لوہے نہ پوچھے ایوب تو رحمت کو لو محنتاں مزدوریاں کروان دارے ہیں آج تو بعد رحمت کام کجن واسطے نہیں جانا حضرت رحمت فرمان لگیاں نبی ایوب اللہ شفا ماتا فرما دے گا خیر میں نو ایک بزرگ ٹکرے سن تے بڑے کرنی والے ٹکرے سن فرمایا کی کہیں دا سی اللہ اکبر حضرتوں نے انجنج کر کے میں نو آکھے اللہ اکبر فرمایا پھر تو کی سوچے فرمایا میں تے سوچے بے چلو کر وینے شاید اللہ شفا ہی دے دے حضرت
ایوب فرمان لگے رحمت او شیطان سی ابلیس سی میرے کول بھی آیا سی مینوں بھی انجی کہندا سی میں ایوب اس سے بیماری نال مرتے جاواں گا جان دے دیاں گا پر اپنے رب نال شرک کدی نہیں کراں گا بی بی رحمت فرمان لگی حضرت پھر اللہ کو دعا ہی کرو نا اللہ شفا دے دے وے حضرت ایوب فرمان دے نے رحمت اللہ شفا دے دے گا پر جڑا تو کام کرے آئی اگر میں نو شفا ملی میں تینو 100 کوڑے ماراں گا حضرت رحمت فرمان دیا حضرت اللہ تو آنو ہونے شفا دے وے میں ہونے 100 کوڑا کھان لی تیار اللہ اکبر جے ہوندی کو آج دی کہیں دی گلپن بھی کرا تیرے کھپن بھی تو میں تیرے کما کے بھی تینو لیا کے دیا تے مارا بھی کھما او پیائی رات موج کر میں چلیاں اللہ اکبر مگر حضرت ایوب علیہ السلام دی بی بی کہنے لگی حضرت رب ہونے شفا دے وے رحمت ہونے ہی کوڑے کھان لی تیار اللہ اکبر بی بی رحمت انجبار گئیاں نے حضرت ایوب علیہ السلام نے عرصہ والے رب التجا کی تی تے دل اندر خیال آیا ایوب دعا پہ کرن لگے کہ تے رب اے نہ کہہ دے وے ایوب پہلے 70-75 سال جڑے تندرستی دے گزارے نے اونا چرتا بیماری برداشت کرے ہیں فرماندے نے پھر میں تسلی حوصلے نال عرصہ والے رب دے کے التجا کی دیا اللہ خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمين حضرت ایوب علیہ السلام نے دعا کی تھی اللہ سونے میں نو دکھ آیا مصیبت آئی پریشانی آئی اللہ سونے میرے حال تے رحم فرما دے اللہ اکبر اللہ فرمان دے نے فاستجبنا له فکشفنا ما به من الضر وآتیناه اہلہ ومثلہم معہم رحمتا من عندنا وذکرى للعابدین اللہ فرمان دے جدو میرے ایوب نے دعاواں کیتیاں میرے ایوب نے دعاواں کیتیاں فاستجبنا له اساں قبول کر لیاں وکشفنا ما به من الضر جڑا حضرت ایوب نو دکھ تے مصیبت آئی سی اساں دور کر چھڑیا وآتیناہ اہلہ ومثلہم معہم اللہ فرمان دے نے جو دے کو لو اساں کھویا سی سارا کچھ دے بلکہ اور زیادہ کر کے دیتا رحمتا من عندنا اسی اپنی رحمت وے کر کے حضرت ایوب دے نال اچھا سلوک کیتا غور کرنا کیویں اللہ نے شفا دیتی قرآن بولے فرمایا ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب اللہ فرمان دے میرے ایوب ایڑی زمین تے مارو حضرت ایوب علیہ السلام نے ایڑی زمین تے ماری اللہ نے 2 چشمے جاری کر دیتے ٹھنڈے پانی دا چشمہ ملتے گرم پانی دا چشمہ اللہ فرمان دے ایوب ٹھنڈا پانی پی لے گرم پانی نال نہا لے اللہ کی ہوئے گا فرمایا ٹھنڈا پانی پی اندر دے دکھ مک جان گے گرم پانی نال نہا تے باہر دیاں بیماریاں مک جان گیاں اللہ خالق کائنات فرمان دے نے وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ وَمِثْلَهُم مَّعَهُمْ رَحْمَةً مِّنَّا وَذِكْرَىٰ لِأُولِي الْأَلْبَابِ فرمایا جنہ سا ایوب کو لو لے آسی انہیں عطا کر دیتے بلکہ او دے نالوں ود کے عطا کیتے اللہ فرمان دے نہیں عقل والے واسے دے اندر سا نشانیاں رکھ چھڑیاں نے راوی بیان کر دیں جس پانی نال حضرت ایوب نہا رہے نے او زمین دے اوپر پانی ڈگ دے قطرے بن کے نہیں ڈگ دا بلکہ اللہ سونے دے ٹھیپے بنائی جاندے اللہ سونے دیاں ڈکریاں بنائی جاندے ایک ٹھیپا کافی دور جاندے حضرت
حضرت ایوب علیہ السلام دے مگر دوڑے. اللہ خالق کائنات فرماندے نے ایوب اسا تینوں کو تھوڑا تے عطا نہیں کیتا. حضرت ایوب علیہ السلام فرماندے اللہ سونے میں تیری رحمت اکٹھی کر رہے ہم. اللہ فرماندے نے انا وجدناہ صابرن اسا حضرت ایوب نو صبر کرنے والا پایا. نعم العبد اپنا چنگا بندہ پایا. انہو اواب فرمایا حضرت ایوب نو اساں رجوع کرنے والا پایا. اللہ اکبر. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں حضرت ایوب علیہ السلام نے اللہ اکبر اللہ 93 سال عمر پائی. حضرت ایوب علیہ السلام نے 93 سال دی عمر تو بعد حضرت ایوب علیہ السلام اس دنیا نو چھوڑ کے گئے نے. اللہ اکبر اللہ. حضرت ایوب علیہ السلام دی زندگی مینوں تینوں کی پیغام دے گئی ہے. لوگوں کائنات اندر بسنے والے انسانوں ازمائش آنی ہے. اے دے واسطے بندے نو ہر وقت تیار رہنا چاہیے. ازمائش آنی ہے. اللہ نے فرمایا والا نبلونکم اسی تو انو ضرور آزماواں گے. آزمانا اللہ نے ہے یہ. اللہ اکبر. اللہ دے واسطے بندے نو تیار رہنا چاہیے. او وکھری گل ہے کسے نو اللہ تھوڑا آزما لیندا ہے کسے نو اللہ زیادہ آزما لیندا ہے. اللہ اکبر اللہ. تے آزمائش آوے جزا فدا نہیں کرنی واہ ویلا نہیں کرنا بلکہ عرشاں والے رب دا دروازہ نہیں چھڈنا. او دے بوئے تے بہ جانا ہے. اللہ تو ہی کیتا ہے جو کیتا ہے. اللہ تو ہی حالات صحیح کرنے نے جویں بھی کرنے نے تیریاں مرضیاں نے. اللہ اکبر اللہ. جدو بندہ رب دا ہو کے رہ جاندا ہے اللہ فرماندے نے بندیا پھر میں تیری کانڈ نہیں لگن دیاں گا. حضرت ایوب علیہ السلام نے صبر کر کے دکھایا ہے اور ایسا صبر کیتا ہے کہ اللہ رب العزت نے حضرت ایوب علیہ السلام دا صبر لوگاں واسطے مثال بنا چھڑے ہے. اس واسطے دکھ آ جائے مصیبت آ جائے پریشانی آ جائے جویں حضرت ایوب نے صبر کیتا ہے اونج دا صبر تا اسی نہیں کر سکتے. چلو منے صبر تے کر سکنے ہیں نا. اللہ اکبر اللہ. جویں دا بھی اسی کر سکنے ہیں اللہ دی عدالت دے اندر. اللہ اکبر اللہ. ساڈی خاموشی اللہ دی عدالت دے اندر ساڈا اکھاں چوں آنسو بہانا او دے سامنے واہ ویلا کرنا گڑ گڑانا. اللہ اکبر اللہ. اے اللہ دی قسم کدی بھی رائے گا نہیں جائے گا. اللہ ضرور اس بندے دی عزت شان مقام مال دے اندر اللہ خالق کائنات بہتری اور برتری اللہ پیدا فرما دیں گے. اللہ کو دعا ہے اللہ میرا تیرا بھلا فرمائے. وما توفیقی الا باللہ.